دین تخت لے آ کے اے ضرور جناب اعلیٰ سی کریں گے یہ اس ملک کے اندر کوئی آقا دی عزت دے ڈاکہ نہیں مارے گا حضور دین و حسین سادت دے حملہ کوئی نہیں کرے گا دھیاں بہنا چوکا چی نہیں اُلن گیا شام چیچیاں بوسیاں برما فلسطین تے کشمیر دیا رونیاں بیٹیاں جناب اعلیٰ آوازہ لا رہی نے جناب دیوارن کرنا کے سنیاں نے ہے کوئی محمد بن قاسم دا غلام ہے کوئی صلاح الدین ایوبی منن والا ہے کوئی محمد بن قاسم دے نقشے قدم تے چلن والا لیکن کون بولے اتنے ریاست مدینہ دے نام تے ووٹ لے کے اور جناب علیہ حضور دے دین تے پیر دیون نکل آئے ہتھکڑیاں لا کے تے جناب نے دھمکیاں دے دینے کہ مولویوں پاس آ جاؤ اندر کر دیا گے میں کسی حضور دے غلام اسانی آقا دی عزت واسطے حضور دے دین واسطے گردن ادھر کٹ لو پھر بھی حاضر آقا دے دین واسطے ادھر کٹ لو پھر بھی حاضر آخری دم تک کہیں نعرہ لا دے آگے تاجدار ختم نبوت نہیں دونوں ہاتھ چکے تیسری بار کہ تو زندہ بادی آواز آئے فراز دے سوروں تک بھی آواز جانی چاہیے آلے تے سارے انہوں نے حمیدیت تک آواز جانی چاہیے کہ جناب آقا دے غلام رات اس پیر اپنے محبوب کے وفا کر رہے ہیں دونوں ہاتھ چکے ذرا بولیے تاجدار ختم نبوت